أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما صدق الله مولانا العظيم قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وصحابك سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك سيدي يا مكين قلوب المؤمنين اللہ رب العزت جل وعلا دی حمد و ثنا آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد حق جل شانہ دی بارگاہ اقدس کے اندر عاجزانہ دعا ہے مولا کائنات ہم سب نے تمام دنیاوی اخروی شر تو اپنی رحمت دی حفاظت عطا فرمائے، حق بڑی زندگی حق بڑی موت پروردگار نصیب فرمائے۔ عزیزان گرامی، پچھلے دو جمعۃ المبارک کے اندر تاریخ مکہ اور فضائل مکہ شریف جناب نے سامنے پیش کیتے سن۔ اج مختصر وقت کے اندر مدینہ المنورہ دی تاریخ اور چند فضائل مدینہ المنورہ دی پیش کراں گا۔ اللہ پاک حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ آئندہ جمعہ شریف کے اندر انشاءاللہ کچھ قربانی کے متعلق چند مسائل پیش ہوں گے۔ سرزمین مدینہ شریف اور سرزمین مکہ شریف ساری کائنات دے وچوں افضل اور اعلیٰ مقام نے، لیکن انہاں دی اپنی ذاتی فضیلت اور ذاتی عظمت کوئی نہیں، بلکہ اللہ رب العالمین دے نیک اور پاک محبوب بندیاں دے قدماں دی نسبت نال ہی انہاں دی عظمت اور فضیلت ہے۔ مدینہ پاک دی ترتیب اور مدینہ پاک دا شہر سب تو پہلے اللہ تعالیٰ نے جس قوم کو اس جگہ تے بسایا، وہ قوم اللہ رب العالمین دی کوئی محبوب قوم نہیں۔ انسان دی عقل یہ آخدی ہے نبی پاک صلی اللہ علیہ وبارک وسلم نبیاں دے سردار نے، آپ دا مقام سب تو زیادہ افضل اور اعلیٰ ہے، تو اللہ کریم جل شانہ اس شہر دی بنیاد ہی کسی مقدس بندے کو اور پاک لوگوں کو رکھاندہ، لیکن ایسی کوئی حقیقت نہیں۔ حضرت نوح علیہ السلام دا طوفان تے مشہور ہے نا، سب نو پتہ ہے کہ ساری دنیا تے آیا سی اور ساری کائنات نو ایک دفعہ ملیا میٹ اس نے کر دیتا، سب کچھ تباہ و برباد ختم ہو گیا۔ حضرت نوح علیہ السلام دی کشتی دی اندر افراد جو سوار سن تقریباً انہاں دی تعداد 80 ہے۔ جدو پانی خشک ہویا آپ دی کشتی کنارے لگی جودی پہاڑ دے، اور اس کشتی تو جو افراد باہر آئے سن انہاں دی تعداد تقریباً 80 دے لگ بھگ گئے۔ 80 حضرات بابل شہر دے اطراف دے اندر انہوں نے سکونت اختیار کی تھی۔ چند دن گزرے
یہ لوگ پھیلے، بستیاں کافی پھیل گئیاں، کثیر تعداد دے اندر ہو گئے۔ جدو لوگ زیادہ پھیلے پھولے، بستیاں دی تعداد انہاں دی بڑی، آپس دے اندر اختلافات پیدا ہو گئے۔ انہاں لوگاں دے اختلافات پیدا ہوئے تو تقریباً 72 زبانوں دے اندر یہ لوگ تقسیم ہو گئے۔ حضرت نوح علیہ السلام دی کشتی دے وچوں جو افراد بچ کے آئے سن، بابل دے اطراف دے اندر انہوں نے ڈیرا لایا، 72 زبانوں دے اندر تقسیم ہو گئے۔ انہاں جماعتاں دے وچوں ایک جماعت نے جو کہ نوح علیہ السلام دی اولاد دے وچوں ہی ایسی، اللہ تعالیٰ دے الہام دے نال عربی زبان نو ایجاد کیتا۔ ہر کسی نے اپنی اپنی زباناں ایجاد کیتیاں، اپنے اپنے عقائد، اپنے اپنے اعمال ایجاد کیتے، لیکن انہاں وچوں ایک جماعت نے عربی زبان نو ایجاد کیتا۔ جب عربی زبان نو انہوں نے ایجاد کیتا تو اس جماعت نے آ کے ڈیرا لایا پاک محبوب دے مدینہ شہر دے اندر۔ حالے مدینہ نہیں سی بنیا، نہ ایدہ مدینہ نہیں سی رکھا گیا، بیابال جنگل سی، لیکن اس جگہ تے آ کے انہوں نے قیام کیتا۔ سب تو پہلے اس مدینہ دی دھرتی دے ہوتے انہوں نے کھیتی باڑی دا کم شروع کیتا اور کھجوراں دے درخت لائے۔ اس قوم نو کہندے نے قوم عمالقہ۔ قوم دا کی نام ہے؟ قوم عمالقہ۔ چند دن پہلے فجر دے درس دے اندر میں تانوں یہ قوم عمالقہ دا تعارف کرا چکے ہاں کہ قوم عمالقہ کوئی چنگی قوم نہیں سی، بلکہ اللہ تعالیٰ دا اس قوم دے ہوتے عذاب آیا سی۔ 90 فٹ 150 فٹ اس قوم دے قد سن، کانہم آجاز نخل خاویہ۔ اللہ فرماندہ جیسی ہو جدو عذاب بھیجیا تے زمین تے انہوں نے سٹیا سی نا، انج لگدا سی جویں کھجیاں دے مڈ ہوندے نے، کھجیاں دے تنے پے ہوندے نے۔ اس قوم عمالقہ نے سب تو پہلے آ کے اس مدینہ دی زمین دے اندر کھیتی باڑی، زراعت دار، کھجوراں دے درخت لائے۔ چند دن گزرے تے پروردگار عالم جل والا نے انہوں مال دے اندر، افراد دے اندر بہت کثرت اور برکت عطا فرمائی، پھیل پھول گئے، باغات بہت زیادہ ہو گئے، کھیتی باڑی دا کم چل پیا۔ انیاں انہاں دیاں لمیاں عمرہ ہوندیاں سن کہ 400 سال گزر جاندے سن تے جنازے دی نوبت نہیں سی ہوندی۔ اللہ اکبر، کی انہاں دی عمرہ ہونیاں نے، ساڈی تے 50-60 سال عمر ہے۔ آئے دن ایک دن دے اندر کنے جنازے ساڈے اٹھتے ہیں، لیکن 400 سال گزر جاندے سن تے جنازے دی نوبت نہیں سی ہوندی، نہ کسی پاس نوحہ، نہ کوئی غم دی آواز۔ مکان انہاں دے پرانے ہو جاندے سن تے یہ نویں پھر مکان بنانے شروع کر دیندے سن۔ ذکر ہو چکے ہیں پہلے درس دے اندر۔ پھر تباہ و برباد ہوئے، ختم ہوئے۔ اس تو بعد دوسری قوم جو مدینہ پاک دے اندر آ کے آباد ہوئی وہ ہے یہود قوم۔ یہود قوم، یہود دے بارے مشہور ہے یہود نا محمود۔ یہودیاں دے اندر اللہ پاک نے خیر نہیں رکھی، اے شروع تو ہی نبیاں دے دشمن رہے نے۔ یہودی قوم شروع تو نبیاں دے دشمن رہے نے، اور ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دشمن بھی یہودی رہے، اور حتیٰ کہ آپ انہوں شہید کرن دا منصوبہ یہودیاں نہیں بنایا۔ خیبر دے اندر انہوں نے سرکار نعوذ باللہ زہر دیتا سی، وہ یہودیاں نہیں دیتا سی۔ آپ سرکار نو شہید کرن دا منصوبہ انہاں یہودیاں نے بنایا، تے ہن تک ساڈے سب تو زیادہ دشمن یہودی قوم ہی ہے۔ اللہ فرماندا لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ۔ اللہ فرماندا ہے سب تو زیادہ ایمان والیاں دی دشمن قوم یہودی قوم ہے۔ یہودی مدینہ دے آس پاس آ کے انہوں نے ڈیرے لائے، مسکن بنایا، آبادیاں انہاں دیاں پھیل گئیاں، انہاں دی حکومت قائم ہو گئی۔ بعد دے اندر یمن وچوں آئے دو پائی، اوس اور خزرج۔ اوس اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دیاں دو قسمہ نے، ایک انصار تے دوسرے مہاجر۔
مہاجر مکہ پاک تو ہونے والے تے انصار جو مدینہ پاک دے اندر پہلو ہی ہے سن جنہاں نے سرکار دی امداد کی تھی، سرکار دے صحابہ دی خدمت کی تھی۔ یہ انصار صحابہ یہ دو قبیلے اوس اور خزرج جو کہ یمن تو چل کے آئے سن، ایک سیلاب آیا سی، قرآن پاک انہاں دا سیل العرم دے نام نال ذکر کردا ہے، سیلاب آیا مدینہ پاک دے اندر اے آگئے، اے بھی بت پرست مشرک سن، لیکن یہودیاں دی حکومت اتھے قائم سی، یہ انہاں دے ماتحت رہ سن۔ کچھ عرصہ گزریا، ایک واقعہ پیش آیا عزت دے حوالے نال، انہاں نے فریاد کیتی، شام دا ایک بادشاہ سی ابو جبلہ، اندے کولوں او آیا، انہیں یہودیاں نو تہس نہس کیتا، کافی سارے یہودی سردار قتل ہو گئے، یہودیاں دی سرداری ختم ہو گئی، اوس اور خزرج نو کافی اثر و رسوخ حاصل ہو گیا۔ بہر صورت اوس اور خزرج آپس دے اندر رہ سن بڑے امن چین سکون دے نال کہ یہودیاں دا تسلط ختم ہو گیا، انہاں دا اثر و رسوخ قائم ہو گیا، لیکن عرباں دی ریت دے مطابق چند سال گزرے تے انہاں دی آپس دے اندر لڑائی شروع ہو گئی۔ 120 سال 20 سال تک انہاں دی آپس وچ لڑائی چلدی رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اعلان نبوت تو پہلو انہاں دی جنگ ہوئی سی مدینہ وچ، انہوں کہندے نے جنگ بواس، جنگ بہت بڑا مارکا ہویا انہاں دا آپس دے اندر،